او میں ویکھاں میرا یار نہ ویکھے، جے میں نہ ویکھاں تے او ویکھے۔ ایڈے بخت میں کتھوں لیاواں خالد، او میرے ویکھن دے وچ ویکھے۔ استاد ڈھولی، استاد عمر دراز۔ اور ایہہ جی اپنے واسطے تازہ فروٹ لے کے آئے نیں۔ ایہہ گریپ فروٹ ویکھ رہے او، ایہہ ویکھ لو، باغ چوں لے کے آئے نیں۔ ایہناں دی محبت اے، اللہ پاک ایہناں نوں خوش رکھے۔ ایہہ ویکھ لو، انجوائے کر رہے ہیں۔ تے ایہہ میرا حصہ پیا، میں وی کھان لگا۔ محمد عمران، استاد ڈھولی اور بابر۔ بابر کہہ رہیا سی کہ یار نا، ایہہ گندم صحیح کر کے پانی اے، جے تھوڑی جمی نا تے میں فیر تہاڈے نال گل کرنی اے۔ ایہہ بابر آکھ رہیا اے، ایہہ تہاڈے سامنے کھڑا اے۔ ملک صاحب، کی آکھدے او؟ فٹ اے، بابر کہہ رہیا کہ فٹ اے، کوئی مسئلہ نہیں اے، بس سٹی جاؤ۔ اج اسی کھاد پان آئے آں، ونگار تے آئے آں، جیہنوں تسی ونگار آہندے او، ونگار پنجابی زبان وچ۔ انکل بشیر دولا والا، اوہناں دے کھیتاں چ کھاد پاؤن واسطے آئے آں میں، حاجی بھائی اور علی بھائی۔ اسی جی سپیشل ونگار تے آئے آں، چاچے دی کھاد چھٹا مارنا اے۔ تعلیم تے اوہ اے نا جیہڑی تہانوں عاجزی سکھاندی اے، اللہ دے نیڑے کردی اے، تہاڈے تکبر نہیں آن دیندی، ایہی تعلیم اے۔ اللہ دا شکر اے، میری جنی مرضی تعلیم اے، لیکن میں مٹی دے نال جڑیا ہویا ہاں اور انشاءاللہ ایہہ مٹی ساڈی پہچان۔